صلی اللہ علیہ وسلم وذریاتہ واولیاء امتہ وعلماء اہل سنتہ اجمعین اما بعد بسم اللہ الرحمن الرحیم ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ گرامی اصال ثواب دی محفل پاک ہے، مرحوم و مغفور بزرگ محمد ارشد علی صاحب اللہ کریم انہاں دی قبر تے رحمتاں برکتاں دا نزول فرمائے، انہاں دے بچیاں نو بیٹیاں نو عزیز و اقارب نو صبر جمیل حوصلہ استقامت اور صدمہ برداشت کرن دی اللہ ہمت قوت طاقت نصیب فرمائے۔ برخوردار محمد نعیم سیالکوٹ دے اندر جمعے تے بھی کافی دفعہ جمعہ میرے کو پڑھدا ہے، پھر گائے بگائے ملاقات رہندی ہے۔ بڑے سالاں تے دا چاہ سی کہ چشتی صاحب میرے پنڈ آؤن تے تقریر کرن، تو میں آج تواڈے پنڈ آیا چند کڑیاں تو نواز کر کے میں اپنی قبر دا سامان جمع کرنا ہے۔ اللہ تعالیٰ حق بیانی دی رسطوتی عمل پر ہوں دی توفیق عطا فرمائے۔ ایک تے آج دے بچے نے یہ پیچھے کرو تے سیانے بندے سارے اٹھ کے تھے میرے کول آؤ، سیانے بندے اٹھ کے اگے ہو جاؤ، جنہوں نیندر آن دئیے وہ اپنی نیندر تے بھی کنٹرول کر لے۔ ساؤں دا ٹائم عشاء تو بعد ہے، ہون جاگن دا ٹائم ہے، تے پوری توجہ نال میری گفتگو نو تسا سننا ہے، تے پھر ہی میرے آن دا کو مقصد حال ہونا ہے۔ ادھر اگے ہو جاؤ بھائی جان، ایتھے اگے ہو جاؤ، مہربانی شکریہ۔ حضرات گرامی، نماز تقریباً ہر بندے نو زبانی یاد ہے، اگر نماز دے نال نال نماز دا ترجمہ یاد ہو جائے تو سونے تے سہاگا ہے، پھر بندے نو نماز پڑھ دیاں پتہ لگتا رہتا ہے کہ میں اپنے رب نال کیڑی کیڑی گل پیا کرنا وا۔ بندہ مومن دنیا چھڑدا ہے، بیوی بچے برادری قبیلہ یار سجن ساتھی دوست احباب گلی محلہ دکان بند کر کے وضو کردا ہے، وضو کر کے اللہ دے حضور قیام دی صورت وچ کھڑا ہوتا ہے، او دی ثنا پڑھدا ہے، پھر سورہ فاتحہ پڑھدا ہے، او دیاں حمداں صفتاں ثناواں شاناں کبریائیاں الوہیت مالکیت روزے جزا دے تذکرے صراط مستقیم دا متلاشی بن کے اللہ دے حضور کھڑا ہوتا ہے، دو چار قرآن دیاں یاد پڑھ کے رکوع کر کے اندر سبحان ربی العظیم میرا پاک پروردگار ہوئے جڑا سب تو بڑا عظیم ہے، پھر سجدے جاندہ ہے، سجدے وچ اندر سبحان ربی العالی میرا پاک پروردگار ہوئے جڑا سب تو اعلیٰ ہے، سجدے وچ ایک پیشانی تے ایک ناک، یہ دو چیزاں زمین تے چہرے دیاں لگ دیاں نے۔ پیشانی عزت دی نشانی ہے، ناک دے متعلق بزرگاں دی ایک کہاوت ہے، ایسا فلاں کم نہ کیتا سڑا ناک نہیں رہتا، یہ مطلب ہے وہ ناک بھی عزت دی نشانی ہے۔ انہیں ساری کا اس طرح بندہ زمین تے سجدے دی صورت میں چکاتا ہے، تے چکا کے آندا ہے مالکہ ساریاں اس طرح تو ہی دیتیاں نے، کسے بندے اگے نہیں چکائیاں، تیری بار کے چکا کے تیری ہی گل کر کے کہہ رہے ہیں سبحان ربی العالی۔ حضرات پھر بندہ مومن تحیات دی شکل چ بیٹھتا ہے، اللہ کا میرے بندے ان اٹھنا نہیں، چکنا نہیں، سجدہ نہیں، ان قیام نہیں، رکوع نہیں، سجود نہیں، ٹینشن ہو کے گئے، نظرہ رکھ چولی دے وچ ادب دے تقاضے کر پورے۔ یا اللہ کیوں ادب نال بٹھا رہے ہیں؟ اپنی باری آئی تے نہ کھلو کے بھی میری صفتاں بیان کرو، میری تعریفاں بیان کرو، حمداں بیان کرو، ثناواں بیان کرو، شاناں بیان کرو، کبریائیاں بیان کرو، الوہیت مالکیت روزے جزا دے تذکرے کرو۔ یا اللہ رکوع چ جائیے تو آنے میری تعریفاں کرو، سجدے جائیے تو آنے میری تعریفاں کرو۔ یا اللہ ہون بڑا ٹینشن کر کے بٹھا رہے ہیں تے آنے نظرہ رکھو چولی دے وچ ادب دے تقاضے کرو پورے۔ یا اللہ کیوں؟ فرمایا اس واسطے آنا کیونکہ تو میری صفتاں بیان کر کر کے اپنی زبان کر لے یہ پاک خیال کر لے پاک سوچ کر لے یہ پاک تصور کر لے پاک ذہن کر لیا پاک دل کر لیا پاک۔ ادب نال تینوں تاں پیا بنا تو ہن میرے محمد کو سلام نہیں کہنا صلی اللہ
علیہ وآلہ وسلم بندہ مومن نماز وچ کہہ رہا ہے السلام علیکہ ایھا النبی، یا نبی اللہ تواڈے تے سلام ہوئے۔ حضرات حضور دی بارگاہ چ سلام، اگر نمازی کو یہ خبر ہو کہ میں اپنے رسول کی بارگاہ میں سلام عرض کرنے لگا ہوں اور خدا کی صفتیں تعریفیں شان کبریائیاں الوہیت مالکیت بیان کرنے کے بعد اب میں حضور کی بارگاہ میں سلام کرنے لگا ہوں، اور نمازی پھر سلام کا لطف لے، سلام عرض کرنے کا اگر فجر پڑھ کے گیا ہے تو ظہر تک اس کا لطف باقی رہتا ہے، لیکن نمازی کی توجہ نماز میں مکمل نہیں ہوتی۔ کچھ کم لوگ ہوتے ہیں جن کی پوری توجہ نماز میں ہوتی ہے، زیادہ تر لوگ اپنا ٹائم اور بس نمازی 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 بننے کے لیے، کہلوانے کے لیے اپنی نماز مکمل کر رہے ہیں۔ ارے نماز مکمل ضرور ہوگی پر نماز کا سرور بھی تو ہونا چاہیے نا، نماز کا سرور بھی تو ہونا چاہیے۔ اگر نماز میں نمازی یہ سرور لے سکے کہ میں نے حضور کی بارگاہ میں سلام کیا، ارے کسی ایس ایچ او کے پاس چلا جائے، کسی ڈی سی ڈی پی او کے پاس چلا جائے، جا کے سلام کہے، ڈی سی اٹھ کے مل جائے، ڈی سی محبت سے پیش آ جائے، ایس ایچ او محبت سے پیش آ جائے، 2 3 4 5 10 دن لوگوں کو بتاتا پھرتا ہے میں گیا تھا، اس نے مجھے بڑی محبت سے ملا ہے، بڑی محبت سے ملا ہے۔ ارے تو اس محبوب کی بارگاہ میں سلام کر کے مل رہا ہے جو محبوب اپنے نبی اپنے غلاموں کی جانوں سے بھی زیادہ قریب ہے۔ جب سلام کرے گا سرور آئے گا، لطف آئے گا، کرائف آئے گا۔ حضرات جب محبوب کی بارگاہ میں سلام ہوتا ہے، حضور فرماتے ہیں میں اپنے غلام دے سلام کو سننا بھی ہاں تے جڑا محبت نال کرے وہ جواب دینا بھی ہاں۔ حضرات حضور دی بارگاہ سلام، پھر تمام صلحاء دی بارگاہ سلام، پھر درود ابراہیمی، حضرت ابراہیم علیہ السلام تے درود، آپ دی آل اولاد تے درود، حضور تے درود، حضور دی آل اولاد تے درود۔ اینڈ ایک دعا ہے، اس دعا دی طرف میں تواڈی توجہ دلانا چاہنا۔ حضرات توجہ ہوئے، اللہ فرماتا ہے او میرے بندے، او میرے بندے، تو اے محنت پوری کیتی ہے، وضو کیتا ہی میرے واسطے، قیام کیتا ہی میرے واسطے۔ بچے چپ کرا لو بس، یا انہوں نے دی ماں کو بھیجو، چپ کرا لو۔ حضرات توجہ ہوئے، اللہ دا میرے بندے وضو کیتا ہی میرے واسطے، قیام کیتا ہی میرے واسطے، رکوع کیتا ہی میرے واسطے، سجدہ کیتا ہی میرے واسطے، قعدہ کیتا ہی میرے واسطے، وچ جلسہ کیتا ہی میرے واسطے، سلام پھیری میرے واسطے۔ یہ سارا عمل تو میرے واسطے کرنا ہے، یعنی کبھی کھلونا ہے، کبھی چکنا ہے، کبھی سجدے پہنا ہے۔ اے تو محنت مزدوری کر رہے ہیں، اے دی اجرت لینی ہے۔ اے تسی سارے بندے زندہ ہی ہو نا؟ ہوں جنہیں سبحان اللہ اچھی نہ آکھی، میں تقریر چھڑ کے کول آ جانا ہے، انہوں میں کھڑا کرنا ہے، دعائے قنوت بھی سننی ہے تو نماز جنازہ بھی میں پورا سننا جائے تو کم خراب نہ کرے آجائے۔ سبحان اللہ اچھی کہنی ہے، انشاءاللہ نیندر اٹھ گئی ہے نا، بڑیاں بڑیاں بھی اٹھ جاندی ہے اس کام نیچے۔ تو اس واسطے ٹیل مارو تو ذرا زور مارو تو اچھی بول کے آپ کو سارے آپ کو سبحان اللہ اے جو تسا بھول رہے ہیں۔ حضرات توجہ، اللہ نے کدی کھلوتا ہے، کدی چکے ہیں، کدی سجدے پہ ہے، اے تو مزدوری کیتی ہے، اے دی اجرت لینی ہے، جی مالک لینی ہے۔ تے فرمایا پھر اے ایک دعا ہے میرے پیغمبر ابراہیم علیہ السلام نے منگی ہے، مینوں بڑی پسند آئی ہے، میں قرآن وچ رکھی ہے، اگوں میرے یار محمد نو پسند آئی، انہیں نماز وچ رکھ چھڈی ہے۔ تسی بھی میرے کو دعا منگو۔ حضرات اللہ دا قرآن اعلان کر رہی ہے، ربی عالم قرآن کے اندر اعلان فرما رہی ہے، ربنا اغفر لی والی والدیا، ربنا اغفر لی والی والدیا والی والدیا وللمؤمنین یوم یقوم الحساب۔ اللہ دا قرآن اعلان کر رہی ہے، کائنات والو توجہ دیا جائے، ربی عالم دا قرآن اعلان کر رہی ہے، ربنا اغفر لی والی والدیا وللمؤمنین یوم یقوم الحساب۔ ہونے دا ترجمہ سنو، اللہ دی بارگاہ چ بندہ عرض کر رہی ہے، اے مولا
ربنا اغفر لی، اللہ تو میری مغفرت فرما، والی والدیا، اللہ تو میرے والدین دی مغفرت فرما، وللمؤمنین، اللہ کلہم مسلمانہ دی بخشش مغفرت، یوم حساب، شب دے حساب وچ تخفیف فرمائی، مہربانی فرمائی، کائنات والو بندہ اللہ دی باہر وچ دعا کر رہا ہے، اج بعض بندے آندے نے مرن تو بعد بندیاں نوں دعا نہیں منگنی چاہیے، جدوں کوئی فوت ہو جائے او دی قبر وچ تہاڈی دعا نہیں پہنچدی، اگر نہیں پہنچدی تے جڑے بندے نماز پڑھ رہے ہیں انہاں ساریاں دے والدین زندہ بھی نہیں تے ساریاں دے والدین فوت بھی نہیں، شریعت نو حد لانی چاہیے سی کہ جنہاں دے والدین زندہ نے او صرف دعا منگو، باقی کوئی نہ منگیا جائے۔ اللہ نے فرمایا تواڈے والدین زندہ نے یا وچ قبراں دے ٹر گئے نے، او دعا منگنا تواڈا کم ہے، انہاں دے کھاتے پانا اے محمد دے خدا دا کم ہے۔ حضرات توجہ دیا جے، اللہ دا قرآن دے اعلان کر رہی ہے، ربنا اغفر لی والی والدیا وللمؤمنین یوم یقوم الحساب، کائنات لیو ربنا اغفر لی سیغہ بہت کلے بندے دی گلے اگے والی والدیا، اے سیغہ جمع دا بھی نہیں تسنیہ دے، صرف امی ابو دی گل نہیں، وچ دادا بھی ہے، وچ دادی بھی ہے، وچ نانا بھی ہے، وچ نانی بھی ہے، جن نے رشتے والدین والے نے انہاں ساریاں واسطے ہی دعا ہے۔ اللہ کہندا ہے او میرے بندے دعا منگنا تیرا کم ہے، تیرے جنے والدین والے رشتے نے انہاں دے ساریاں دے کھاتے تیری دعا ڈالنی، اے میں محمد دا حکم ہے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ حضور دا جدو نہ آوے ادو صلی اللہ علیہ وآلہ وسلم ضرور پڑھیا کرو، جڑا حضور دا نام سن کے درود شریف نہ پڑھے او دے تے لعنت ہوندی ہے، اللہ دی بھی تے ملائکہ دی بھی۔ اس واسطے دوبارہ پھر پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ کائنات لیو ذرا توجہ دیا جائے، اور اللہ دا قرآن کہہ رہا ہے والدین واسطے دعا کرو، چاہے زندہ نہیں یا دنیا تو چلے گئے نہیں، نانا نانی زندہ نہیں یا دنیا تو چلے گئے نہیں، دادا دادی زندہ نہیں یا دنیا تو چلے گئے نہیں، دعا تساں میرے اگے کرنی ہے، تہاڈا خالق میں ہاں، تہاڈا مالک میں ہاں، تہاڈا رازق میں ہاں، تہاڈا حاکم میں ہاں۔ اللہ دا قرآن کی اعلان کر رہی ہے، ثم یمیتکم ثم یحییکم ثم الیہ ترجعون۔ اللہ دا قرآن اعلان کر رہی ہے، اے کائنات دے لوگو تانوں پیدا کرن والا میں، زندگیاں دین والا میں، تساں لوٹ کے میرے والا ہونا ہے۔ انسان آیا بھی اپنی مرضی نال نہیں، انسان رہندا بھی اپنی مرضی نال نہیں، انسان جاندا بھی اپنی مرضی نال نہیں، آیا بھی اللہ دی مرضی نال، رہنا بھی اللہ دی مرضی نال، تے جانا بھی اللہ دی مرضی نال ہے۔ ادا اپنی موت سے کوئی بشر نہیں، سمان 100 برس کا پل کی خبر نہیں۔ حضرات آیا بھی اللہ والوں، رہنا بھی اللہ والوں، تے جانا بھی اللہ والوں۔ ابھی اللہ قرآن وچ کی کہہ رہی ہے، وللمؤمنین وللمؤمنین، اللہ آندا مومناں واسطے دعا کرو۔ کیڑے مومن؟ اللہ جڑے موجود نے انہاں دی بھی بخشش کر دے۔ اللہ جڑے مومن ساڈے نالوں پہلا آ کے ٹر گئے نے، اللہ تو انہاں دی بھی بخشش فرما دے۔ اے مولا جڑے مومن قیامت تک آندے رہن گے، اللہ تو انہاں دی بھی بخشش فرما دے۔ حضرات توجہ دیا جے، حضرت جڑیاں روحاں عالم ارواح وچ نے، حضرت زمین ول نہیں آئیاں، جڑیاں روحاں حضرت باپ دے سلب وچ نہیں آئیاں، جڑیاں روحاں حضرت ماں دے رحم وچ نہیں آئیاں، اللہ آندا تسی انہاں جو کی بھی دعا منگو۔ کائنات دے لوگو اللہ انہاں تک کیویں پہنچے گی؟ اللہ کہندا ہے جڑا
جڑا پانی وچوں انسان نو پیدا فرما سکدا ہے او کوئی خدا انہاں روحاں نو ماں دے پیٹ وچ پہنچا کے انسانی شکلاں وچ پیدا فرما کے پھر تہاڈا ثواب بھی انہاں روحاں تک پہنچا سکدا ہے انہاں مومنین تک بھی پہنچا سکدا ہے حضرات اللہ کہندا ہے میری شان ہے انکا اللہ کل شیء قدیر بھائی جی دعا کرنی ہے اللہ کے سبحان اللہ کدے کے دعا کرنی ہے اللہ کے کسی پیر اگے نہیں کسی فقیر اگے نہیں کسی مولوی اگے نہیں فروٹ اگے نہیں دعا کدے اگے آج جڑے بندے آندے نے نہیں جی ختم رہا ہمیں تے دعا مگروں نہیں مرنی چاہیے دی مرن تو بعد تہاڈی قبر دعا چ نہیں پہنچ دی تہاڈی دعا قبر وچ نہیں پہنچ دی میں کہا کیوں آندا نہیں پہنچ دی مردہ ہو گیا وہ اکھاں بند ہو گئی نے کن بند ہو گئے نے ہے نک بند ہو گیا منہ دا سوراخ بند ہو گیا تہاڈی دعا کہڑے سوراخ دے رستے اندر جانی گے میں کہا مولوی جی تسی ابے دا جنازہ مرن تو پہلا پڑھ دے کہ مرن تو بعد آندا مرن تو بعد تے میں کہا جنازے چ کی پڑھ دے آندا مردے جو کی دعا میں کہا تہاڈی پہنچ جاندی ہے تہاڈی پہنچ جاندی ہے نہیں نہیں او تے میت سامنے پئی ہوندی اسا جنازہ پڑھ لینا جدوں قبر وچ رکھ دئیے نا تے پھر نہیں پہنچدی تے میں کہ نماز وچ جھوٹ کیوں بول دے ہو آندا کیڑا میں کہ ربنا اغفر لی والی والدیا سبحان اللہ تواڈے ماں پیو دے قبراں چ پئے نے انہاں نوں تے دعا پہنچدی نہیں تے تسی نہ پڑھیا کرو آندا تسی نہیں پڑھدے تے میں کہ اساں تے پڑھنا ہی پڑھنے اسی اللہ کے دعا پہ منگنے یا اللہ جے گھر نے تے تاں انہاں نوں دعا دا ثواب دے تے جے قبراں چ نے تے وہاں انہاں نوں دعا دا ثواب یہ دباس کرنا بڑا طویل موضوع ہے لیکن توجہ ہے مسجد نبوی شریف میرے تے تواڈے آقا نبی رحمت شفیع معظم صلی اللہ علیہ وآلہ وسلم حضور خطاب کر رہے ہیں کائنات مسلمانوں آج تقریر کرنے والا میں سنن والے تسی مرحوم مغفور محمد ارشد رحمت الرحمان انہاں دے اشارے ثواب دی محفل تے میں تے تسی حاضر ہوئے ہیں کائنات والےو ذرا توجہ دیا جے محمد نعیم صاحب نے مینوں دعوت دے دی ہے میں آ گیا آج تقریر میں کر رہی ہوں سماعت تسی کر رہے ہو اللہ اس محفل کو قبول فرمائے او محفل کتنی سونی ہوے گی جن وچ خطاب کرن والا آمینہ دا لال ہوے گا تے سنن والا ابو بکر تے علی تے کالے رنگ دا بلال ہوے گا حضور خطاب کر رہے ہیں میرے نبی صحابہ کو خطاب کر رہے ہیں حضرات صحابہ نالے خطاب پہ سن دے رہے ہن میرے جملے نو تساں سمجھنا ہے جنوں سمجھ آ جائے سبحان اللہ اچھی بیٹھ چھڑ جائے مینوں سمجھ آئے گی تسی مدینے دا فیض پہ لٹ دے ہو نالے خطاب مصطفیٰ نالے دیدار مصطفیٰ نالے خطاب مصطفیٰ نالے دیدار مصطفیٰ حضرت سلطان باہو سلطان العارفین نے بڑے کمال دی عکاسی کر گیا کیا اے تن میرا اے چشیمہ ہوئے اے میں مرشد بیخنا اے رہ جاؤں لوں دے مڈ لکھ یک چشمے ای تو کھول ہی اے کہہ جاؤں اتنا ڈٹھیا اے صبر نیا میں اور کی دے وال اے بہ جاؤں مرشد دا دیدار ہے باہو اے منو لکھ کروڑا ہے جاؤں حضور خطاب فرما رہے ہیں میرے کریم نبی نے فرمایا اے میرے صحابہ جنہ دے والدین دنیا تے چلے گئے نہیں او جمعے دے جمعے اپنے والدین دیا قبراں تے جایا کرو تے قبراں دی زیارت کریا کرو قبراں نو پوسے دیا کرو اپنے ماں باپ دیا قبراں نو چومیا کرو اوتھے جا کے قرآن پڑھو قرآن پڑھ کے دعائے مغفرت کرو اللہ تعالی تواڈے پورے ہفتے دے گناہ معاف فرما
فرمایا مجمع وچ ایک غلام اٹھیا ہاتھ بن کے آندا حضور اجازت ہوے تے ایک سوال کراں حضور فرمایا بیان کر غلام آندا ہے حضور تساں فرمایا جمعے دے جمعے والدین دیاں قبراں تے جاؤ تے قبراں تے جا کے قرآن پڑھ کے دعائے مغفرت کرو حضور نے فرمایا ہاں بالکل غلام آندا ہے لجپالا مہربانا سونیا میرا سوال ہے میں چھوٹا جیسا حضور میں ہوش نہیں سی آیا حضور میرا باپ دنیا تو چلا گیا میں باپ دے دفن جنازہ جنازے قبرستان قبر دا نہیں پتا لجپالا آج بھی میں باپ دی قبر دے قبرستان دا نہیں پتا حضور میں چھوٹا جیسا میرے باپ کا انتقال ہویا حضرت چند ماہ گزرے میری ماں دا بھی انتقال ہو گیا حضور مینوں ماں دے دفن جنازے قبرستان قبر دا نہیں پتا اج بھی مینوں والدین دی قبراں دا نہیں پتا حضور میں کی کراں غلام دی اکھاں وچ آنسو رو گیا میں اے لجپالا مہربانا میں کی کراں میرے نبی دی اکھاں وچ آنسو آ گئے میری سرکار نے فرمایا اے صحابہ متوجہ ہوئے تھے جناب سیدنا صدیق اکبر نے عرض کی تھی حضور ایک میں بھی عرض کرنا چاہنا حضور فرمایا بیان کر حضور دی اکھاں نامنے آنسو جاری نہیں سیدنا صدیق اکبر نے حضور روحن دی وجہ کی ہے غلام نے سوال کیتا ہے تسی سن کے آنسو بہا رہے ہو حضور روحن دی وجہ کی ہے میرے نبی نے فرمایا اے صحابہ کیتی ہے پر میں محمد نو اج اپنا گزریا ہویا ویلا یاد آ گیا ہے پر صلی اللہ علیہ وآلہ وسلم حضور نے فرمایا مینوں گزریا ہویا ویلا یاد آ گیا ہے اے صحابہ اے تے چھوٹا جیا سی ایدا باپ دنیا تے چلا گیا اے چھوٹا جیا سی ایدی ماں دنیا تے چلی گئی اے صحابہ میں ہجے اپنی ماں دے شکم اطہر کے اندر سا میرے والد گرامی چلے گئے اے صحابہ میں دین پیدا ہویا اللہ نے در یتیم بنا کے کلے آئے صحابہ 6 سال دی عمر سی میری مقام ابوا میری ماں بیمار ہو گئی میری ماں دیاں چند ساریاں سہیلیاں میری ماں دے قریب جمع سن کہ میری ماں دی بیماری دی وجہ تو چہرے دا بدل دا رنگ وے کے میری ماں دیاں سہیلیاں کہیں دیاں نے آمینہ تیرے چہرے دی رنگت بھی دستی ہے تو چند کڑیاں دی مہمان آمینہ ہمیں تیری روح پرواد کر جانی ہے آمینہ تو دنیا تے چلیا جانے آمینہ جدو تو دنیا تے چلی جائے گی چند دنوں تو بعد تیرا نام و نشان مٹ جانے حضور فرماندے میں ماں دی سرحانی کھڑا سننا سا پیا تو میں ماں بل دیکھیا میری ماں ایک اللہ سن کے رون لگ پئی حضور آمدے نے جدو میری ماں روئی میں ماں دی سرحانی کھڑا سا میرے بھی آنسو نکل آئے جدو میں رویا میری ماں نے میرے بل ویکھیا تو مینوں بازو تو پکڑیا قریب کیتا سینے نال لا لیا تو میری ماں مینوں نال لا کے میرے سر تے کمر چ ہاتھ پھیر کے کہہ رہی ہے میرے لال چپ کر جا تو رونا ہے تیری ماں غم زدہ ہو گئی ہے تیری ماں دا غم پڑ جاندا ہے لوکو ماں دا ماں ہو گئی ہے اج عمرہ وڈیریاں پاویں ہو گئی اے ماں بلن والی نہیں باپ بلن والا نہیں اے بلائے جاندے بھی نہیں اے بڑیاں عظیم ہستیاں نے میرے نبی نو
ماں یاد آ گئی، فرمایا صحابہ میری ماں نے مینوں آکھیا میرے لال چپ کر جا، نہ رو تو روتا ہے، تیری ماں دا غم بڑھ جاندا ہے، تیری ماں غم زدہ ہو جاندی ہے۔ حضور آندے نے میں ماں دے حکم دے چپ کر گیا، پھر میری ماں نے امی ایمن مخاطب بھی کیتا، سہیلیاں مخاطب کر کے آکھیا نہیں سہیلیاں میں محمد چھٹ کے چلیاں، قیامت تک میرے محمد دا ذکر بھی ہوندیاں رہنا ہے، ایدی وجہ دے نال ایدی مہیا منا دا ذکر بھی ہوندیاں ہی رہنا ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، عبدالحمید چشتی صاحب۔ حضور فرماندے نے پھر میری ماں نے دوبارہ ایک ایسی گل کی تھی جی دی وجہ میرے آنسو پھر نکل آئے۔ صحابہ نوں بڑا تعجب ہویا وہ کیڑی ایسی گل حضور دی امی جان نے بیان فرمائی ہوئے گی، حضور کیڑی گل ہے؟ میری سرکار نے پتہ کی فرمایا، حضور فرماندے نے مینوں میری ماں نے اپنے نال لائے ہیں تے میرے سر تے کمر چ ہاتھ پھیری جا رہی ہیں، ام ایمن مخاطب کر کے آندے نے ام ایمن ساواں دا پتہ نہیں کتھے مک جان، خیال کری میرا اکو ایک لال محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، میں دنیا تو چلیا جاواں تے میرے لال دا دھیان رکھی نا۔ حضور فرماندے نے ماں دے اس جملے نے مینوں تڑپا کے رکھ دیتا۔ حضور فرماندے نے اج بھی جدوں ام ایمن مدینے دی گلیاں وچ مینوں نظر آندی ہے، حضور آندے نے مینوں ماں یاد آ جاندی، ماں نال گزریا ویلا یاد آ جاندا ہے۔ حضور آندے نے ام ایمن میرے گھر آوے تے مینوں ماں یاد آ جاندی، ماں نال گزرے لمحات یاد آ جاندے۔ حضور نے فرمایا رہا ہے دے سوال دا جواب، میرے غلام نے سوال کیتا ہے اینوں ماں دی قبر دا نہیں پتا، اینوں باپ دی قبر دا نہیں پتا، اے میرے صحابہ سن لو جدے والدین وچوں ایک فوت ہویا ہے، کسے مسلماناں دے قبرستان چلے جاؤ قبر دا نہیں پتا، ایک لکیر لا لو، ایک فوت ہویا تے ایک لکیر لا لو، دوویں چلے گئے نے دو لکیراں لا لو، اوتھے لکیراں لا کے قرآن پڑھو، سمجھو تواڈے والدین دی قبراں نے تے قرآن پڑھ کے دعا کرنا تواڈا کم ہے تے تواڈے ماپیاں دی بخشش تے تواڈے گناہ معاف کرنا اے محمد دے خدا دا کم ہے۔ حضرات توجہ دیا نہیں بڑی قابل غور، حضور صحابہ نو درس دے رہے والدین دی محبت دا انہاں دی قبراں تے جاندا، میرے نبی نے فرمایا جے قبراں چ چلے گئے نے تے قبراں تے جاؤ تے جے زندہ نے انہاں دی خدمت کرو، انہاں دی خدمت وچ رہو، انہاں کے اف وی نہ کرو، کائنات لیو۔ میرے نبی نے فرمایا نمازی دی نماز قبول تائیں جے والدین راضی ہون، حاجی دا حج قبول تائیں جے والدین راضی ہون، زکاتی دی زکات قبول تائیں جے والدین راضی ہون۔ ایک دن میرے نبی تشریف فرمانے ایک صحابی آیا حضور دی بارگاہ چرزا کے کر دے حضور میں توڑا غلام توڑا کلمہ پڑھیا ہے، میں صبح کرو جانا محنت مزدوری کرنا حق حلال دی کمائی لے کے ہونا لیا کے اپنے ابا جی دے ہتھاں تے رکھ دینا، روزانہ جڑے پیسے لب دینے لیا کے میں اپنے ابا جی نوں دے دینا۔ حضور نے فرمایا پھر آندا حضور روزانہ مزدوری کرن جانا لیا کے پیسے ابا جی نوں دے دینا، چند دنوں تو بعد چند ہفتیوں تو بعد میں اپنے ابا جی نوں پوچھنا اے ابا جی لیاؤ میرے پیسے کنے کو جمع ہو گئے کنے کو جڑ گئے نہیں، اب میرے ابا جی آدھے نہیں میں تیرے پیسے خرچ کر دیتے نہیں لگا چھٹے نہیں ختم ہو گئے نہیں۔
حضور فرمانے نے پھر غلام ہوندے حضور محنت مزدوری میں کرنا حق حلال دی کمائی میں لے کے آنا ابا جی نو دینا ابا جی نو دینا ابا جی خرچ کرن لگیا مینوں پوچھ دے بھی نہیں مینوں دس دے بھی نہیں حضور نے فرمایا پھر غلام ہوندے حضور میرے ابا جان نو بلاؤ بلا کے سمجھاؤ کم از کم خرچ کرن لگیا مینوں تے پوچھن کرن مینوں تے دسن کرن اللہ دے نبی نے فرمایا اے غلاما جا تو اپنے والد نو لے گیا وہ صحابی گیا او دا والد بھی میرے نبی دا صحابی ہے جدوں نے جا کے آکھیا اے بابا چل تینو حضور بلا رہے نے او خوشی دا خوشی دوڑدا ہویا تیزی نال حضور دی بارگاہ چ آ گیا جدوں سرکار دی بارگاہ چ آیا آ کے باپ بیٹا دوویں تسانو ہو کے بیٹھ گئے حضرات میرے نبی نے فرمایا اے غلاما دس تیرا کی لگ دے حضور میرا باپ لگ دے اللہ دے نبی نے فرمایا اے غلاما سن لے تم ہی اپنے باپ دے تیرا کمایا ہویا تیرا مال بھی تیرے باپ دا ہے تینوں کوئی حق نہیں کہ تو اپنے باپ کو لو اپنے پیسے دا حساب لے تیرا باپ جدو چاہے جتھے چاہے جنہیں چاہے جس طرح چاہے تیرا مال خرچ کرے تینوں کوئی حق نہیں بلکہ تیرے باپ نے جنہیں تیرے اتے حق ہے حضور فرماندے نے ایویں تیرے باپ نے تیرے مال اتے بھی حق ہے حضرات حضور فرمایا جا جا کے باپ دی خدمت کر انہیں باقی زندگی اپنے باپ دی غلامی چ گزاری ایک ویلا آیا کل نفس ذائقۃ الموت ہر جاندار چیز نے موت دا ذائقہ چکھنا ہے انہیں باپ نو موت آ گئی دنیا تے چلا گیا صحابہ تزیت واسطے دے گھر جان صحابہ کہندے نے او دروازے چ بیٹھ کے روے باپ دنیا تے چلا گیا انج روے جویں بچے روندے نے صحابہ کہندے نے انج رو رہی ہے جویں بچے روندے نے آندا یارو آج میرا باپ ہی نہیں مریا میرے جسم سے بھی جان نکل گئی ہے شاعر نے بڑے کمال دی عکاسی کر کے آکھی ہے جس باغ دا مالی تر جا اس باغ وچ رہندی چھاں کوئی نہیں جس باغ دا مالی تر جا اس باغ وچ رہندی چھاں کوئی نہیں جد باپ کسے دا مر جاوے پھر جسم وچ رہندی جہاں کوئی نہیں یارا باپ تے ہوندیاں سارے اپنے بندے نے جد باپ کسے دا مر جاوے پھر پھڑی دائے دی باں کوئی نہیں جد باپ کسے دا مر جاوے پھر پھڑی دائے دی باں کوئی نہیں بڑی قابل نبی کریم صلی اللہ علیہ وسلم نے دیوانے اور مستانے ہو کدی تاریخ مکہ پڑھو تاریخ مکہ دے اندر باپ نو فروخت کیتا جاتا ہے تاریخ مکہ شریف ہے زمانہ جہلیت دے اندر باپ نو فروخت کیتا جاتا ہے ماں نو فروخت کیتا جاتا ہے جدے ماں باپ بڈھے ہو جاندے سن او وراثت ونڈی پیندی سی تے کسے حصے دے اندر ماں ہوندی سی تے کسے حصے دے باپ ہوندا سی او اپنی ماں نو لے کے تے باپ نو لے کے مکے دی منڈی چ جاندے سن اونچے پہاڑ سن او پہاڑاں دے اوتے کھلو جاندے سن ایران یمن یمامہ دے لوگ اوتھے ہوندے سن تے نوجوان منڈا اپنے باپ نو فروخت کر رہا ہے کہ میرا باپ خرید لو تہاڈیاں بکریاں چرا سکدا ہے اونٹ چرا سکدا ہے گائے بیل چرا سکدا ہے نوجوان منڈا
اپنی ماں دے سر تو انج دوپٹہ لا کے ناندا سی میری ماں دا تے حسن باقی ہے خرید لو میری ماں دے وال کالے نے خرید لو مکے دے اندر زمانہ جاہلیت دے اندر نوجوان لڑکا کہہ رہے ہیں میری ماں خرید لو معاذ اللہ استغفر اللہ اندی آوازہ کسنے جا رہی ہیں ایران یمن یمامہ دے لوگ خرید کے لے جاندے سن ہے تو جدو والدین نے اپنے پتران دی آواز سنی نا اینج آسمانہ والمو کرنا تے کر کے کہنا او مالکا کدنوں ویلا آئے گا جتنے کہ پتر کو لو ماں تے باپ نو عزت فوقیت حاصل ہو گئے گی ہے آسمانہ والمو کرنا ماں نو نلام کیتا جا رہی ہے باپ نو نلام کیتا جا رہی ہے بچیاں نو زندہ دفن درگور کیتا جا رہی ہے حضرات گرامی جدو میرے نبی آئے تو میرے کریم نبی نے مکے دی منڈی جو پھیرا پایا تو مکے دی منڈی جو پھیرا پا کے فرمایا اے لوگا اس ماں نو نلام نہ کرو رب عالم نے جنت بنائی ہے میں اعلان کرنا وہ جنت میں ماں دیا قدموں میں سجا دیتی ہے اس باپ نو نلام نہ کرو باپ کا چہرہ دیکھو اللہ تنو کعبہ بیٹھن دا ثواب عطا فرمائے گا حضرات ماں نو شان ملی کہ حضور دا صدقہ باپ نو مقام ملیا کہ میرے کریم نبی دا صدقہ حضرات ماں نو نلام باپ نو نلام کرتا جا رہا سی حضور نے کرم فرمائے گئے ماں باپ نے عزت دلا دیتی ہے ایک اور ہستی بچی جڑی ہے وہ جیسے گھر کے اندر بچی پیدا ہو جائے انہوں زندہ دفن کر دیتا جاندہ ہے زندہ تردور کیتا جا رہی ہے گلا دبا دیتا جا رہی ہے حضرات تاریخ یہ کتابت اندر ایک نام ہوتا دخیہ قلبی ایک بعد وچ کلمہ پڑھ کے مسلمان ہویا ہے ایک دن میرے کریم نبی دی بارگاہ جو حاضر ہویا ہے پورا پیر تھلے نہیں را رہا پیران دا پپا پجا لگا کے ٹر جا رہی ہے حضور دی بارگاہ جایا تو میری سرکار نے فرمایا اے دخیہ کی ماجر ہے آج پورا پیر تھلے کیوں نہیں لا رہا اندر سونیا اللہ دی چھوٹی چھوٹی مخلوق کو لپیا ڈرنا جتنے میرے پیروں میں تھلے آ کے مر نہ جائے میں قیامت علیہ دن جواب دیوں گا اللہ دے نبی نے فرمایا دخیا میرے غلام بیٹھے نے منت تیری زندگی دی ساری ہسٹری دی خبر ہے آج دن چھوٹے چھوٹے کیڑے مکوڑیاں دا خیال آ گیا ہے پر وہ جڑی زمانہ جہلیت اندر 5 سال دی بچی زندہ دفن پر غور کی دیا او دا دنوں کبھی خیال نہیں آیا اندر لجبالا جدو بچی دا خیال ہوندے میرا دل خون دے انسر ہوندے جسم دے رونگڑے کھڑے ہو جاندے نہیں اللہ دے نبی نے فرمایا مینوں تے تیری زندگی دی ساری ہسٹری دی خبر ہے اے میرے غلام بیٹھے نے انہاں نوں ذرا واقعہ ماجرا سنا کیویں کیویں تو اپنی بیٹی لے گئی ہے اپنی بیٹی نوں زندہ دفن کر دور کی گئی میریاں بیٹیاں چھتاں تے بیٹھیاں نہیں حضرات میریاں بہناں میریاں ماواں انہاں نوں میں اے ضرور سنانا چاہنا اج تانوں عزت لبھی ہے میرے حضور دا صدقہ لبھی ہے بے پردہ نہ ہو اپنے وجود کے لباس مختصر نہ کرو بلکہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی دیتی ہوئی عزت کا خیال کرو اپنی پاسداری کرو پردیاں دی کائنات لیو ذرا توجہ دی آج بڑی قابل غور حضور نے فرمایا اے میرے دہیا میرے غلاماں نوں ذرا واقعہ ماجرا سنا غلام آندے حضور زمانہ جہلیت ماں دا مقام نہیں سی باپ دی عزت نہیں سی دھیاں دا احترام نہیں سی حضور میرے گھر دے اندر ہونے والا ایک مہمان سی بچے دی پیدائش ہونے والی سی تے میں ایران یمن یمامہ دے اندر سفر تجارت تے جانا سی میں اپنی بیوی نو آکھیا میں 5 سال بعد دوبارہ آنا ہے تے 5 سال میں سفر تے رہنا ہے تے میرے گھر دے اندر ہونے والا جڑا مہمان ہے اگر بیٹا پیدا ہویا انہوں پال پوس کے جوان کر لئی بیٹی
पैदा हुई जिंदा तो गोर दफन कर दी। आंदा मैं हुक्म दे के चला गया। 5 साल के बाद आया, मेरे घर बच्ची पैदा हुई सी। 5 साल की उम्र के करीब होगी उम्र। मैं अपनी बीवी ने पूछा कौन, उन्हें आख्या तेरी बेटी है। मैं क्या जल्दी कर, तेन गुसल करा, कपड़े पहना, अजे दफन करके अपनी इज्जत बहाल करांगा। तू मैनू किसी इज्जत जोगा नहीं छड़िया। मुहल्लेदार की आखणगे इहदे घर बच्ची जिंदा है, रिश्तेदार की आखणगे जल्दी कर हुणे ही गुसल करा। ओदी बीवी ने हाथ बन ले, दहिया मेरी बच्ची ना लैके जाई, बड़े नाजा नाल पाली है, बड़े लाडा नाल परवरिश की है। एक ना सुनी गुस्सी होया, ओदी बीवी डर दे मारे बच्ची नूं नहलांदी है, नाले रोंदी है। बच्ची मां दा रोना देख के आंदी है, ए मां की गल अज तेरा अजीब नहलाना है, अज तक तू इंज दा नहीं नहलाया। नाले रोनी है नाले नहलानी है, की माजरा रोन दी वजह की है? मां दिल ही दिल दे अंदर आंदी है, नी बचड़ी है तू की जाने आज तेरे नल की बीतन वाली है। हजूर ने फरमाया दहिया फेर। आंदा हजूर मेरी बीवी गुस्ल करा के कपड़े पहना के बाजू में चला के बैठी पी हो गई। आंदा मैं बच्ची को बाजू को पकड़िया लैके बाहर निकल लगा, आगे मेरी बीवी बच्ची की ढाल बन गई। मैं धक्का मारिया, मैं बच्ची लैके दरवाजे बाहर, गलियों बाहर, मुहल्लियों बाहर, मेरी बीवी चीखो पुकार करती रह गई। मैं मक्के दी ऊंचियां पहाड़ियां पे चढ़ गया, जाके गड़ा खोदना शुरू किया। बच्ची आंदी है पापा अज 5 साल तो बाद आए हैं, तेन थकावट बड़ी है। फिर आके मेहनत मुशक्कत वाला काम शुरू कर दिता ही। ए पापा ना कर, चल घर आराम कर ले, एक काम कल कर ली। वो दहिया दी बेटी नहीं जानती, बड़ा मेरे वास्ते खोदिया जा रही है। हजूर ने फरमाया फिर गुलाम आंदा मैं बच्ची नूं आख्या पीछे हट के बैठ। बच्ची बैठ गई, मैं गड़ा खोद रहा, आधा अद्धा गड़ा खोद लिया। मेरे चेहरे पे पसीना, कपड़े पसीने नाल भर गई। बच्ची दो होर दी मेरे वाल आई, आंदा मेरे कंधे ते हाथ रख के आंदी पापा रोक ले, तेरे चेहरे पे पसीने, कपड़े पसीने नाल भर गए। आंदा बच्ची ने सिर तो दुपट्टा लाया, ला के आंदी है मेरी अब्बू लिया मैं तेरा पसीना साफ कर। मेरी अब्बू चल कर, चल आराम कर ले, बाकी काम कल कर ली। हजूर ने फरमाया दहिया तेरे बच्ची की मुहब्बत का ख्याल नहीं आया, अज करना नहीं आता। मैं गुस्से होया, बच्ची पीछे हट के बैठ। आंदा बच्ची डर गई, सैम के पीछे जाके बह गई। मैं गड़ा खोद रहा, आंदा जो मैं सारा गड़ा खोद के बाहर निकलिया, बच्ची ने मेरे वाल वेख्या। मैं बच्ची को आवाज मारी, बच्ची दौड़ती आई। मैं धक्का मारिया, जमीन के गड़े च सुट दिता, उतो मट्टी पानी शुरू कर दी। बच्ची रोंदी है, चीखा मारदी है, आंदी है ए बाबा ना मट्टी पा, मैं तेरी बेटी ए बाबा मेरी उम्र का ख्याल कर ले। ए बाबा पत्थरेली जमीन ही बाबा तू मट्टी डाल ले, विच पत्थर होंदे ने, सिर ते लगदे ने, दर्द होंदी है, मट्टी अखियां च जांदी है। बाबा मैं बोलनी है, मुंह च जांदी है, ना कर। एक ना सुनी, मट्टी डाली जा रही है। आंदा जो बच्ची अद्धे नालों ज्यादा तरस गई, छोटा जिहा कद, छोटी जिनी उम्र, इंज बच्ची ने हाथ बन ले, सिर दे उत्ते रख ले, मेरा अब्बू वेखेगा तो मुड़ जाएगा। लेकिन बच्ची ने जुड़े हाथ देख के बच्ची बोल की आंदी है पापा रुक जाओ, मैं तेरे के तरला लेनी आ, एक सवाल का जवाब दे जा। हुण मैं तेनू मना नहीं करनी, मट्टी डाल के जाई, तब तरस के तसल्ली नाल जाई, सिर्फ एक सवाल है, जवाब दे जा। हजूर ने फरमाया फिर आंदा हजूर मैं रुक गया। मैनू बच्ची ने की आखिया, आंदी है पापा हुण मट्टी पा के जाई, तब तरस के तसल्ली नाल जाई, पर जांदियां जांदियां दसदा जा ए बाबा ए खबर दे जा, आखिर तेरी बेटी का कसूर की है ए बाबा, किस जुर्म की सजा है बाबा,
اس گناہ دی سزا ہے او دیاں والے ذرا غور کر آجے آج میری تیری بیٹی ہاتھ جوڑ کے گل کرے باپ دا کلیجہ پھٹن آ جائے گا نیندی ہاتھ جوڑ کے گل نہ کر ہاتھ دیو کڑیاں جوڑے جنہاں دا پیو مر جاوے جڑیاں یتیم ہاتھ دیو کڑیاں جوڑن جنہاں دے سیرہ دے براواں دی چھان نہ ہو جنہاں دے سیرہ دے بھرا موجود نہ ہو اوے بہنا بہالیو دیاں بہالیو تکبیر اللہ اکبر رسالت یا رسول اللہ حیدری یا علی مولانا عبد الحمید چشتی صاحب حضرات توجہ ہوئے بڑی قابل غور داہیہ اندر میں مٹی ڈالی گیا حضور نے فرمایا داہیہ تم کوئی احساس کوئی خیال نہ آیا بچی اندھی دی بابا میں کر لے چل میں تنوں اپنی شکل نہیں بخاواں گی کمرے چو باہر نہیں آواں گی ایک نہ سنی مٹی ڈالی گیا اندھا بچی بول دی رہی اے جملے بھی مودے سن لے باپا دستا جا میرا قصور کیا میں پھر مٹی ڈالے لگ پیا سیاپا نے جلے لفظ سنے تے سیاپا دیا چیخا نکل گئی حضور دیا کھا پھر نام ہو گئی اندھا حضور میں مٹی پا کے دب تنس کے تسلی نہ لایا کہا میں کہا رہا میری بیوی دروازے دے کھلو کے روے پئی اندھا جدو میں گیا تو میرے سینے تے ہتھ مار کے اندھی دس میری دھی کتھے ماں تے پھر ماں ہوں دی ہے نا اس ماں دی کی زندگی جدے کلو دھی چھین لئی جائے تے زندہ ہی دفن کر دیتی جائے اس ماں دی کی زندگی یارو اوہ دنیا والیو آندھا میری بیوی روے میں کہ میں دفن کر آیا آندھا چیخو پکار کرے میں چپ کراما چپ نہ کرے اوہ دنیا والیو دیاں تے برائیاں ہوں دیاں نے آج نہیں تے کل نہیں تے پرسوں اے دیاں اپنے گھریاں نو ویڈیا ہو جا عبد الحمید چشتی صاحب اور دیاں دے پرائیاں ہوں دیاں نے انہاں چلیا جانے کائنات لیو توانو بھی اج ترس دیاں گا توڑے کرنے کے اندر بھی تیاں نے اللہ انہاں دے رحمت کرے تو انہاں دے نصیب اللہ بہتر فرمائے سارے مسلمانہ دیاں تیاں دے اللہ نصیب بہتر فرمائے ایک گھر وچ کام کاج کرنا تے کمی پیشی نہ کرو جائے تے انہاں نوں اونچی ڈانٹیا نہ کرو انہاں دے دل بڑے نرم ہوندے نے انہاں دے دل بڑے نازک ہوندے نے اوہ انہاں کل ودیا ہو جانے اگے پتہ نہیں سکھ لبے کے نہ لبے کم از کم جدو اپنے برا دے سائے دے تھلے رہن اپنے ماپیاں دے سائے دے تھلے رہن او دو تے شدادیاں کھلیاں رہن مسکران دیا رہن اوے جے برائیاں ہو جان دکھاں دی امبار جے لب جان او ڈر دیا ماپیاں نال گل نہیں کر دیا اے غم زدہ ہون کے پریشان اوے دنیا والیو دنیا نال پیار کریا کرو اوے میرے براوو دیاں دروازے دیاں اٹھ کے کھڑے ہو کے استقبال کریا کرو خوشی میں خوشی پیار دیا کرو اچھا کھانا پکا کے انہاں دے نال آپ بہ کے کھایا کرو ہجے تو کھانا کھا کے نہیں اٹھنا تیری بہن دے دلوں دعا نکلنیاں ہجے دعا پوری نہیں ہونی اللہ دیاں رحمتاں دا نزول ہو جانا اس لئے اپنی بہنوں کے نال خوشی میں خوشی بیٹھ کے کھانا کھایا کرو اپنی بہنوں نال پیار کریا کرو اپنی دیاں جدوں اے بزرگاں نوں بھی آکھاں گا دیاں گھر جدوں اٹھ کے کھڑے ہو کے پیار دیا کرو میرے نبی بھی سنت مبارک
مار گئے جدو مخدومہ کائنات سیدہ کائنات حضرت فاطمہ حضور والوں دیا سن حضور اٹھ کے کھڑے ہو جاندے سن حضور پیار دیندے سن سر دا بوسہ لیندے سن حضور دی سنت مبارک ہے میں دنیا والے عرض کر رہی ہوں میرے کریم نبی دا غلام ہو داویہ کہندے میں بیوی نو بڑے دیر چپ کراندہ رہا پھر جو چپ کی تھی تو پتھر دل بن گئی نہ روے نہ بولے نہ ہسے نہ جواب دے گئی سونیا سانو دے بچیاں دے مقام دا پتہ ہی نہیں سی ایتے تسی آئے ہو تساں دسی ہے اوے لوگو دیاں نو زندہ دفن کر گور نہ کرو ایتی اللہ دیا رحمتانے حضور تساں دسی ہے باپ نو ملام نہ کرو باپ دا چہرہ دیکھو اللہ کعبہ ویکھن دا ثواب دے گا حضور اسی ماما نے اعلان کر رہے سا تساں دسی ہے باپ نو ملام نہ کرو ماں نو ملام نہ کرو رب جنت عرش مولا تے بنائی ہے آقا تساں جنت ماں دیا قدمہ چ سجائی ہے حضور تہاڈا کرم ہویا ہے اس کرم کا کرو شکر کیسے ادا جو کرم مجھ پہ میرے نبی کر دیا لمحہ لمحہ ہے مجھ پر نبی کی عطا دوست اور مانگو میں مولا سے کیا یہ کم ہے کہ میرے خدا نے مجھے اپنے محبوب کا امتی کر دیا کیا یہ کم ہے کہ میرے خدا نے مجھے اپنے محبوب کا امتی کر دیا آخری گل کرن لگا تو تقریر ختم حضرت سیدنا ابراہیم علیہ نبی علیہ السلام حضرت حاجرہ نو ملن جاندے رہندے سن داستان بڑی لمبی ہے تساں علماء کو سنی ہونی ہے سارے علماء میرے نال چنگا بیان کردے نے حضرت ابراہیم ملن جاندے سن اپنی بیوی نو مائی حاجرہ نو مکہ تو مکرمہ سبحان اللہ اسماعیل نو ملن جانا بیوی نو ملنا ایک دفعہ گئے تھے مکے پہنچے تھے آبادی آباد ہو گئی سی وہ تو پتہ لگا مائی حاجرہ فوت ہو گئی ہے ابراہیم علیہ السلام کی اکھاں نم ہو گئی آخر میاں بی بی دا رشتہ بڑا کلوز رشتہ ازدواجی زندگی کچھ گزری ہوئی آپ دروازے تھے گئے تھے دروازہ کھٹکھٹایا مائی حاجرہ دا اندر ایک بی بی بولی کون ہے اے میں مسافر ہوں کدھر آئے ہو ابراہیم علیہ السلام کو ملنا ہے او کہا کوئی نہیں ابراہیم پیار نال بولن تے او کھڑوا بولے کتھے گئے نے انہاں دا کوئی پتہ نہیں کدھوں آج جاؤں کر دو رستے میں کوئی پیغام ہے دے جاؤ اچھا اسماعیل آئے گا تو کیا جے تیرے کر دی چوگاٹ چنگی نہیں انہوں بدل چھڑ سبحان اللہ آپ نے کہہ کے چلے گئے تھوڑی دیر گزری ابراہیم اس آبادی چو نکل گئے تھے جناب اسماعیل داخل ہو گئے چلدے چلدے کار آئے اندر داخل ہوئے آندے نے میں نو گلیاں بزارہ جو بزرگاں دے لنگن دی خشبو پئی ہوئی تے اپنی بیوی نو آندے نے دس آج کوئی آیا سی آہو ایک بزرگ آئے سن تو اڈا پوچھ دے سن تے میں کیا کار کوئی نہیں شکار تے گئے نے تے پوچھ دے سن کدوں ہونگے تے میں کہنا کوئی پتہ نہیں کدوں ہون کدوں نہ ہون کوئی پیغام دے گئے نے آہو کہہ گئے نے انہوں کہہ دے تیرے گھر دے چگاٹ چنگی نہیں بدل چھڑ اسماعیل آندے نے تیرے والوں کہہ گئے نے تو چنگی نہیں طلاق دیتی تو فارغ کر چھڑیا چل لگا دوسری شادی کرنا کچھ عرصہ گزرا تو حضرت ابراہیم علیہ السلام پھر آئے دروازہ کھڑکایا اندروں ایک بی بی پھر بولی آپ نے دوسری شادی کر لی وہ بی بی بولی اندروں کون ہے میں مسافر ہوں اس بی بی نے سمجھ لیا کہ بندہ ہے کوئی وڈیرا آواز ہے بھی دس نہیں ہے بندہ بزرگ ہے کوئی انہیں سارا دروازہ کھول کے آندہ ہے تسی مسافر ہو آندھی ہے تسی مسافر ہو
اسماعیل علیہ السلام نو ملن آئے ہو؟ آہو اسماعیل نو ملن آیا، تے پھر اندر آ جاؤ، ایک تے تسی مسافر ہو، دوجے تسی ساڈے مہمان ہو، مہمان اللہ دی رحمت ہوندی ہے، اندر آ جاؤ تسی ساڈے مہمان ہو، اج ساڈے ویڑے اللہ دی رحمت آئی ہے۔ ابراہیم اندر چلے گئے، انہیں پانی لے آندا گرم کر کے لیا کے حضرت ابراہیم علیہ السلام دے پیر دھوتے، پھر آندھی امت پانی ٹھنڈا لے آنی ہے تو تسی چہرہ تو آپ نے ٹھنڈے پانی نہ چہرہ پھر دھوتا، آندھی ہے تسی بہو ہن میں گرم دودھ لے کے ہونی ہے، گرم دودھ لے کے آئی پیالے اے نوش فرماؤ، آپ نے پی لیا، آپ نے پوچھا تو کون ہے؟ اسماعیل کی کی لگنی؟ انہوں نے کہا میں مدی بیوی ہوں، پہلا میں شادی کی کسی طلاق دے دیتی ہے، پھر میرے اور انہوں نے کہا کیتا ہے، اچھا تے اسماعیل کی دو ہوں گے، ہو سکتا وہ نہیں آ جان، شام نو آ جان، کل آ جان، لیکن تسی فکر نہ کرو، ایک کار تو آڈا اپنا ہی نہیں، انہوں نہیں پتا ہے میرے سسر نہیں، آپ نے تو انٹرویو لے لیا کہ میری بہو ہے، انہوں نہیں پتا ہے میرے سسر نہیں، تسی بزرگ ہو، میرے باپ دی جگہ تے ہو، تو کار تو آڈا اپنا ہی ہے، ہونا ہوں، کل ہوں، پرسوں ہوں، تسا جانا نہیں، آن گئے تو میرے کہیں جایا جائے، آنے نے نہیں میں واپس جانا ہے، میرا ایک پیغام ہے بس، اسماعیل کو میرا پیغام دے آجے، کی پیغام ہے؟ اسماعیل آئے گا تو انہوں کیا آجے تیرے گھر دی چگاٹ بڑی چنگی ہے، انہی حفاظت کر لے، آپ چلے گئے، تھوڑا جا ٹائم گزرے، اسماعیل آئے، دروازہ کھڑکایا، کھلیا دروازہ تے رو رہے نے اسماعیل، بیوی بھی اپنے شوہر دی آنسو دے کے رونے لگ گئی، ابھی میرے شوہر رو کیوں رہے ہو؟ وہ دنیا والیو پہلا روئی ہے، بعد چ پوچھیا رو کیوں رہے ہو؟ اے بیوی دی وفا دی نشانی ہے، جیڑی بیوی شوہر دی آنسو دے کے رون لگ پوے، گل دی خبر نہ ہوے، سمجھ لیا جے بڑی با وفا بیوی ہے، نیکو کار بیوی ہے، رو کے آندی ہے میرے سرداج، دسو رون دی وجہ کی ہے؟ مینوں گلیاں بازاراں چ اپنے ابا جی دے لنگن دی خوشبو، بزرگاں دے گزرن دی خوشبو، مینوں میرے گھر وچ بھی خوشبو آ رہی ہے، دس کوئی بزرگ آئے سن؟ ہاں ایک بزرگ آئے سن، میں انہاں دے پیر دھوتے پانی پیش کیتا، چہرہ دھوتا پھر دودھ پیش کیتا، انہاں نے نوش فرمایا، بڑا روکیا نہیں رکے، کوئی پیغام دے گئے نے، ہاں جاندیاں کہہ گئے نے تیرے گھر دی چگاٹ بڑی چنگی ہے، اے دی حفاظت کر لے، فرمایا تیرے والوں کہہ کے گئے نے تو بڑی چنگی ہے، تیری حفاظت کرنی ہے۔ عورت دی زبان جڑی ہے نا اے بڑے معنی رکھ دی ہے، عورت زبان نالی پورا گھر بھی سنبھال لیندی ہے تے پورا خاندان بھی سنبھال لیندی ہے، عورت زبان نال گھر دے اندر بیماریاں بھی پیدا کر دیندی ہے تے پورے خاندان دا نکھیرا بھی کر کے رکھ چھڈدی ہے، تباہ کر دیندی ہے، نال نہیں رہن دیندی، ملن نہیں دیندی، بیڑا گھر اے عورت دے ہاتھ وس ہے۔ یہ گل اس لیے کرنی ضروری سی کہ میریاں بیٹیاں تیاں بہناں بھی ماواں بھی یہ بھی سنن، یہ عمل کرن، زبان انہاں لفظاں نال چلاؤ جنہاں لفظاں نال تکلیف نہ ہوئے، تاکہ لوگ تہاڈے گھر دی مثال دین، او فلانے دی بہو ہے، او فلانے دی بیٹی ویکھ، فلانے دی ماں ویکھ، او گل کر دیے تے پھل کے دے تے اللہ تعالیٰ مینوں تانوں ہمیشہ عزت اور خیر اور برکت والی زندگی گزارن دی۔ کتاباں دے اندر مسلم شریف دیاں روایتاں تے ترمذی شریف دیاں روایتاں موجود نے، قبر تے اذان پڑھنا مستحب عمل جائز ہے، یہ ناجائز نہیں۔ سمجھ آ گئی میری گل دی؟ نہ پڑھو تے کوئی گل نہیں، پڑھ لو تے ثواب ہے، ہونے دا کوئی مقصد نہیں، اور کوئی مقصد نہیں۔ اللہ مالی توفیق عطا فرمائے، وما علیہ